چوتھی گل سن لو پھر انشاءاللہ میں دعا کرنا. چاہتے ہو نا عبادت دی اعلیٰ ڈگری ملے, چاہتے ہو نا ایمان دی مٹھاس ملے, چاہتے ہو نا اللہ ایمان دا ذائقہ دے, جنت دی خوشبو دے. ویسے ایک سوال کرنا, ہاتھ نہیں چکنے تے بولنا بھی نہیں کسی نے, صرف ایک سوال دے چلاں. اج جدوں بیڈ تے جا کے لمیا پینا نا, میرے سوال تے تو غور کرنا ہے. ماشاءاللہ 40 سال عمر ہو گئی ہو, میری بھی 40-42 ہو گئی ہے, تہاڈی بھی ہو گئی ہے, کسی دی 50 ہے, کسی دی 60 ہے. 60 سالہ زندگی تو کنی واری اللہ نو آکھیا مالکا جنت جان تو پہلے جنت دی خوشبو ہی سنگا دے. تو کنی واری آکھیا اللہم انی اسألک حلاوت الایمان, اللہ پاک مینوں ایمان دی مٹھاس نصیب کر دے. جنہوں ایمان دا مٹھا لگا ہوئے وہ چغل خور ہوندا ہے, جنہوں ایمان دا مٹھا لگے وہ فحاشی ویندا ہے, وہ ڈانس ویندا ہے, رقص و سرور دیاں مجلساں ویندا ہے, غیر محرم عورتاں ویندا ہے. جنہوں ایمان دا مٹھا لگ جائے, ایمان دا ذائقہ لگ جائے, وہ کنا نہ حرام سندا ہے. اللہ پاک نے توانو صحیح العقیدہ مسلمان بنا کے توانو کامیابی دا سرا عطا کر دیتا ہے, کامیابی دی بنیاد عطا کر دیتی ہے. ہن اگر عقیدے دی مٹھاس لینا چاہنا ہے, عقیدے دی لذت لینا چاہنا ہے, اور کامیابی دی بلندی تے جانا چاہنا ہے, پھر اکھ دا بھی حرام چھڑ دے, کل دا بھی حرام چھڑ دے, زبان دا بھی حرام چھڑ دے. دعا میں کرنا توفیق رب نے دینی ہے مالکا, مرن تو پہلے تینے حرام چھڑن دی توفیق عطا فرما. چوتھی دی آخری گل سنو, فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما. چوتھا حرام میں جڑا بندہ زبان دا حرام چھڑ دوے, کنا دا حرام چھڑ دوے. تیسرے نمبر تے ادھر ویکھو تے جواب دیو, تیسرے نمبر تے زبان دا حرام چھڑ دوے. تے چوتھی گل سنیو, چوتھے نمبر تے جڑا بندہ پیٹ دا حرام چھڑ دوے. رشوت کھانی نہیں, مل کے بولو رشوت کھانی. ارادہ خطرناک ہی لگتا ہے, سارے بولو رشوت کھانی. ساڈے مسلمان عدالتاں وچ رشوت کھاندے, ہسن والیاں گلاں نہیں. ادھر ویکھو, اے مسلماناں دیاں عدالتاں نے, اے مسلماناں دے جج نے. پتہ نہیں تسی کیویں ہس لیندے ہو, میری سمجھو باہر ہے, تسی جلسے اج کیویں ہس لیندے ہو. اے مسلماناں دے وکیل نے, اس بدبخت نو پتہ ہے کہ قاتل ہے, اے باہر کٹ کے کہندا ہے میں 70 قتلاں دی ضمانت کرائی ہے, میری وجہ تو 70 بندے باہر آئے نے, اور بدبختہ تیرے تے 70 خوناں دا پہاڑ ہے, تیرے نالوں بڑا بدبخت کیڑا ہے؟ اے مسلماناں دے جج نے, اے مسلماناں دے وکیل نے. عدالتاں دے اندر رشوت, ہسپتالاں دے اندر, ہوڑی بولیو, سرکاری ادارے اندر رشوت, بربادی, تباہی. بھائی جان جڑا بندہ پیٹ تو حرام تو بچا لوے, رشوت نہیں کھانی. مل کے بولو سود, سارے بولو سود. سود تے کپڑا, اوے چپ کر. سود تے کپڑا, سود تے کوئی جنس, سود خور بندے نو مٹھاس نہیں ملتی. وہ تو ایڈا بدبخت ہے جڑا اسلحہ لے کے اپنے رب نہ جنگ پیا لڑتا ہے. بھائی جان سانو سود تے دکان نہیں چاہیے, کوٹھی نہیں چاہیے, کپڑا نہیں چاہیے, سانو دنیا دا مال و منال نہیں چاہیے. فرمایا جیڑا حرام تو اپنے پیٹ نو بچائے, رشوت تو بچائے, سود تو بچائے, چندہ خوری تو بچائے. فرمایا اپنے پیٹ نو حرام تو بچا لے. توجہ میرے وال بھائی, معاملہ نہ میاں صاحب چھڑ دیو, اوتھے کھڑے ہو جو. فرمایا جڑا بندہ اپنے پیٹ نو حرام تو بچا لیندا ہے, اسی انہوں ایمان دی مٹھاس عطا کر دینے ہیں. سود تو بچ جاؤ. ہر دوسرا تیسرا بندہ سود اندر گرفتار جے. جو تو گھولنا ہے نا, سارا تیرے مالک نو پتہ ہے. آج تے میرا جمعہ یہ سی, سورت عادیات دی میں ماشاءاللہ تفسیر کیتی ہے.
ان ربہم بہم یومئذ لخبیر، رب تیری ایک ایک حرکت و نقل تو آگاہ۔ جس بندے نو ایمان دی مٹھاس مل جائے اچھی بولو حرام کھاندا، چینا دا مال اصل کہہ کے ویچدا۔ بھائی محسن مسلمانہ دے پتر دکانہ تے چینا دا مال، چینا دا موبائل سیٹ اصل کر کے ویچ دین تے انہوں بہت بڑی بہادری سمجھ دینے، حرام ہی حرام۔ تیرا تے نبی پاک دی فرمایا جڑا فراڈی ہے اودا تے ساڈی امت نہ تعلق ہی کوئی نہیں۔ اور جڑا کلمہ پڑھ کے بھی فراڈ کردا ہے، کلمہ پڑھ کے بھی جال سازی کردا ہے، چھینا دا کپڑا جپانی کر کے ویچدا ہے، داغی مال چھپا کے ویچدا ہے، اور حرام نو سنگ لگے ہوندے نے۔ میرے بھائی میرے ویر جڑا بندہ پیٹ نو حرام تو بچا لوے، میں تے اکثر اپنے درساں دے اندر آنا اللہ جاندا جے حرام خور دی پراڈو، حرام خور دی پجارو، حرام خور دی گڈی، حرام خور دی مہنگی تو مہنگی سواری، او بندہ جڑا مہینے دا 12,000 کماندا ہے، 10,000 کماندا ہے، 20,000 کماندا ہے، اللہ دی قسم حرام خور دی جڑی پراڈو ہے مزدور تے دیہاڑی کرن والے بندے دے ٹٹے سائیکل دے پاٹے ٹائر دا بھی مقابلہ نہیں کر سکدی۔ نسلاں برباد ہو جاندیاں نے جے بندہ حرام کھائے۔ فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ جیڑا بندہ 4 حرام چھڑ دیندا ہے، زبان دا حرام چھڑ دیندا ہے، کناں دا حرام چھڑ دیندا ہے، اکھاں دا حرام چھڑ دیندا ہے، تے چوتھے نمبر تے اللہ انہوں کنے فائدے عطا کردا ہے؟ عبادت دی اعلیٰ ڈگری عطا کردا ہے، ایمان دی زکاة عطا کردا ہے، ایمان دا زکاة عطا کردا ہے۔ مل کے بولو تیجے نمبر تے ایمان دی تے چوتھے نمبر تے جنت دی۔ بس یار اے چھوٹی جی ایک تواڈی توجہ دلائیے، نہ کوئی عالمانہ درس ہے تے نہ کوئی طرز والا درس ہے، رل کے بیٹھے ساں ایویں میرے دل چ چند گلاں سن قرآن و حدیث دے مطابق میں وینا پیا معاشرے دا بیڑا غرق ہو گیا جے، کتے کوئی ٹاواں ٹاواں کوئی مسلمان نظر آؤنڈیا جے جو ساڈیاں حالتاں نے یار ساڈے سامنے نے۔ مینوں ایک جگہ تے نا بڑا ہی دکھ ہویا، ایک غیر مسلم نے پتہ کی لکھیا، فراڈ دے کیس جدوں ویکھیا نا مسلمان، دھوکھے دے کیس چ مسلمان، انہیں ایک اپنی کتاب چ لکھیا ہے میں نے مذہب اسلام کا مطالعہ کیا ہے، مجھے اسلام جیسا کوئی مذہب نظر نہیں آیا، لیکن مسلمانوں جیسی کوئی بدترین قوم بھی نظر نہیں آئی۔ جدوں میں تعلیمات وینا تے اسلام جیسا دین کوئی نہیں، اسلام جیسا مذہب کوئی نہیں، تے جدوں میں وارداتاں وینا، فراڈ وینا، ظلم وینا، زیادتی وینا، ادو پھر مینوں اللہ دی زمین تے یہو جی بد کردار قوم بھی کوئی نہیں مل دی۔ آؤ لوگوں مرن تو پہلے پہلے سارے معاملے کر جائیے، جنازے اٹھ جانے نے ایک دعا کر لے، اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی بخشش فرما دے، اللہ مرن تو پہلے پہلے چارے حرام چھڈن دی توفیق عطا فرما دے۔ آپ پچھلے ہفتے دے اندر حافظ اکبر جوید صاحب بھی فوت ہو گئے، حافظ اسلم اسد صاحب بھی فوت ہو گئے، میرے پیارے بھائی طارق شارجہ اندر فوت ہو گئے، ساڈے میاں یوسف زبیدہ مسجد والے فوت ہو گئے۔